السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين قل إن كان آباؤكم وأبناؤكم فرما دیو اے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان کان آباؤکم وابناؤکم واخوانکم اگر توانو تواڈے ماں باپ اور تواڈیاں اولاداں وَإِخْوَانُكُمْ تواڈے پینا پائی وَأَزْوَاجُكُمْ تواڈیاں بیویاں وَعَشِيرَتُكُمْ اور تواڈا کنبہ قبیلہ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا اور وہ مال جنوں تسی کماندے ہو وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا اور وہ تجارت جدے نقصان تو تسی ڈر دے ہو وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا اور وہ تواڈے مکان رہائشاں کوٹھیاں جنہاں نو تسی پسند کر دے ہو احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ اے ساریاں چیزاں توانو زیادہ پیاریاں ہو جان اللہ اور اس دے رسول تو اور اللہ دی راہ دے اندر جہاد کرن تو فتربصوا حتی یاتی اللہ بامرہ پس دوسی انتظار کرو اللہ تبارک و تعالی دے حکم دا واللہ لا یہدی القوم الفاسقین اللہ فاسقان دی قوم نو فاسق قوم نو ہدایت نہیں عطا فرماندے ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ھمزات الشیاطین ربی اعوذ بک من ھمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ
ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 10ویں پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورۃ التوبہ. اللہ رب العالمین نے اس کائنات دے اندر اپنی ساری مخلوق دے وچوں آخری پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سب انبیاء کرام تو زیادہ عظمت عطا فرمائی ہے. اور قرآن کریم نے یہ شرط لگا دیتی ہے کہ جنی دیر تک آخری پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال آدمی ساری دنیا تو زیادہ محبت نہیں کرے گا وہ مومن نہیں ہو سکتا. ساڈے مومن ہون واسطے اللہ رب العالمین نے شرط لگائی ہے کہ سب تو زیادہ محبت سب تو زیادہ پیار الفت مودت کدے نال کرنی ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی علیہ السلام دی ذات نال محبت این ایمان ہے. ایمان دا خالی جز نہیں بلکہ این ایمان ہے کہ جس انسان دے دل دے اندر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت نہیں او دے دل دے اندر ایمان نہیں کدے بھی ایمان نہیں آ سکے گا. اس واسطے رب العالمین دی ذات نے پیارے پیغمبر جناب محمد کریم علیہ السلام نو سب تو آخر دے اندر بھیجا ہے اور اپنے دین دی تکمیل بھی انہاں تے کر دیتی ہے. کی مطلب کہ ہن کائنات دے اندر عبادت ایک رب دی ہوئے گی تے اطاعت کلے جناب مصطفیٰ علیہ السلام دی ہوئے گی. آدمی اپنا سر رب دے سامنے جھکائے گا اور سب تو زیادہ جڑا رب نو پیارا طریقہ ہے وہ طریقہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے. رب نے شرط لا دیتی ہے اگر دنیا دے لوگوں تسی مومن بننا چاہتے ہو تو میرے آخری پیغمبر علیہ السلام نال محبت کرنی پاوے گی. اور محبت دا معنی کی ہے آپ دا طریقہ آپ دی سنت آپ دا دین آپ دا طور طریقہ اینو اپنانا پوے گا اور پھر تسی اہل ایمان دی فہرست کے اندر آؤ گے رب دے نزدیک تسی مومن بن جاؤ گے. قرآن نے بھی تذکرہ فرمایا ہے اور پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کئی فرامین جنہ دی اندر اللہ رب العالمین نے حکمن فرما دیتا ہے. رب العالمین نے اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ.
پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو اعلان نبوت فرمایا، مکے والیاں نے اپنی بات نو سامنے رکھیا، یہودیاں نے اپنا نظریہ سامنے رکھیا، عیسائیاں نے اپنی بات نو سامنے رکھیا۔ کی بات کر رہے ہیں؟ یہودی کہن لگے جنی دیر تک بندہ یہودی نہیں بنے گا رب دا پیارا نہیں بن سکتا۔ عیسائیاں نے بھی بات کہہ دیتی کہ اونی دیر تک کوئی بھی بندہ رب دا پیارا نہیں بن سکے گا جنی دیر تک عیسائی مذہب نو قبول نہیں کرے گا۔ مشرکین مکہ نے اعلان کیتا، کہنے لگے نحنو ابناء اللہ و احباؤہ۔ یہودیاں عیسائیاں نے بات کہی کہ اسی اللہ دے بیٹے ہیں، نعوذ باللہ۔ تے مشرکین مکہ نے اعلان کیتا، کہنے لگے اسی اللہ رب العالمین دے سب تو زیادہ پیارے تے محبوبات، کس واسطے کہ اسی فرشتیاں دی عبادت کرنے آ۔ فرشتے اللہ تبارک و تعالی دیاں بیٹیاں نے، تے لہذا سب تو پیارے تے رب نو اسی ہوئے جڑے اللہ دے انہاں فرشتیاں اللہ دیاں بیٹیاں دی عبادت کرنے آ، انہاں نو پیار محبت نال ویکھنے آ۔ اے تین نظریے مکے دے اندر پیش ہو گئے۔ جدو پاک پیغمبر علیہ السلام آئے نے تے رب العالمین دی ذات نے انہاں تیناں نظریات دا رد کر دیتا۔ اللہ دی ذات نے فرمایا عیسائیو تسی بھی جھوٹ بول رہے ہو، تسی اس بات دے نظریے تے قائم ہو کہ حضرت عیسیٰ علیہ السلام نو اسی اللہ دا بیٹا منیا، اس واسطے اسی رب دے پیارے۔ یہودی کہن لگے عزیر علیہ السلام اللہ دے بیٹے، اسی انہاں نال محبت کرنے تا رب دے پیارے۔ مشرکین مکہ دا اپنا نظریہ، رب العالمین نے قرآن دا نزول فرمایا۔ اللہ فرماتے نے کل اے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی اعلان فرما دیو۔ کادا اعلان فرمایا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ نے سونیا تیرے ورگی سچی زبان کسے دی نہیں، تیرے تو واقعی طریقہ کسے دا مینوں پسند نہیں۔ کائنات دی اندر تیری ذات تو علاوہ مینوں کوئی انی پیاری ذات نہیں، تے سونیا تسی اعلان کر دیو۔ اللہ دی کادا اعلان فرمایا ان کنتم تحبون اللہ۔ کائنات دے لوگوں اگر تسی یہ بات چاہتے ہو کہ اسی اللہ دے پیارے بن جائیے، رب رحمان ساڈے نال محبت کرے، اسی اللہ دے لاڈلیاں تے پیاریاں دے اندر آ جائیے، فرمایا فتبعونی یحببکم اللہ۔ اللہ دے نے انہاں نو کہہ دیو کہ میں محمد علیہ السلام نال محبت کرو گے تے تا رب دی محبت نصیب ہوئے گی۔ اونی دیر تک رب راضی نہیں ہوئے گا جنی دیر تک آمنہ دے لال عبداللہ دے در یتیم خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال محبت نہیں کرو گے، آپ دی پیروی نہیں کرو گے، اونی دیر تک رب راضی نہیں ہوئے گا۔ رب نے شرط لا دیتی ہے اور بڑی پکی شرط لائی ہے۔ ابن خزیمہ دے اندر بھی روایت ہے تے صحیح بخاری دے اندر بھی روایت ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اونی دیر تک تواڈے وچوں کوئی مومن نہیں بن سکتا
جنی دیر تک میں محمد علیہ السلام نال محبت نہ کرے کنی کو محبت حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جنی دیر تک اپنے ماں باپ نالو، اپنے رشتہ داراں نالو، اپنی ذات نالو، اپنے مال نالو، اپنی آل اولاد نالو جنی دیر تک میرے نال زیادہ محبت نہیں کرتا مومن نہیں ہو سکے گا. اس بات کا اعلان کیتا ہے. اور دوسری حدیث ابن خزیمہ دے اندر ہے جڑی اور دے اندر ادو اگے اعلان فرمایا. آقا اعلان فرماتے نے والذی نفسی بیدہ، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے قسم اٹھائی. آقا فرماتے نے والذی نفسی بیدہ، دنیا دے لوگوں مینو ذات دی قسم ہے جدا قبضہ قدرت دے اندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جان ہے. لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین. آقا فرماتے نے جنی دیر تک میرے نال اپنے ماں باپ نالو، اپنے والدین نالو، اپنے رشتہ داراں نالو، حتیٰ کہ آخر نے فرمایا والناس اجمعین، ساری دنیا تو ود کے جنی دیر تک میرے نال محبت نہیں کردا مومن نہیں ہو سکے گا. اے عظمت رکھی ہے رب نے اپنے آخری پیغمبر علیہ السلام دی. آپ دی سنت، آپ دا طریقہ رب نو اینا پسند آیا ہے، اینا پسند آیا ہے. حدیث پاک دے اندر ہے مدینہ منورہ ہے، مسجد نبی ہے، اللہ دے پیغمبر علیہ السلام بھی بیٹھے نے، جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی، جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیٹھے نے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ تورات دا ایک صفحہ ملیا یا تورات انہوں نے ملی ہے تے پاک پیغمبر علیہ السلام دی موجودگی دے اندر تورات نو پڑھ رہے نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام بھی موجود نے. آپ دی موجودگی دے اندر حضرت فاروق اعظم رضی اللہ عنہ تورات نو پڑھ رہے نے تے خوش ہو رہے نے. اللہ دے پیغمبر علیہ السلام دیکھ رہے ہیں. جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ دیاں نظراں سونے نبی دے چہرے تے پہ گئی. دیکھیا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم غصے دی حالت دے اندر تے جناب ابو بکر رضی اللہ عنہ جدوں یہ کیفیت دیکھی ہے تے کیڑی بات کہہ دیتی، کہنے لگے ساکلت کا سواکلو یا عمر، عمر تینوں تیری ماں گم پائے، تینوں گم پان والے تینوں گم پان. ماذا ترى بوجه رسول اللہ صلی اللہ علیہ وسلم. عمر اللہ دے پیغمبر علیہ السلام دے چہرے وال دھیان نہیں کیتا، دیکھتے صحیح نا. جدو فاروق اعظم رضی اللہ عنہ نے نظرہ پیغمبر دے چہرے تے پائیاں تے غصے نال سونے نبی دا چہرہ سرخ ہو چکے ہیں. کیوں؟ اللہ دے پیغمبر دی موجودگی دے اندر تورات رب دی کتاب ہے لیکن وہ دا قانون نہیں چل سکتا. زبور رب دی نازل کردہ کتاب ہے لیکن ہن وہ دا قانون نہیں چل سکتا. انجیل رب نے نازل کیتی ہے لیکن او دا قانون ہون نہیں چل سکتا. اللہ دے رسول علیہ السلام نے دیکھیا تے جناب فاروق اعظم رضی اللہ عنہ نے ایک بات کہہ دیتی، پیارے پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے اعلان کی کر دیتا ہے، دو بڑے اعلان فرمائے اس ویلے۔ آقا فرماتے نے لو کان موسیٰ حیا وادرک نبوتی لاتبعنی، پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، آقا فرماتے نے لو بدا لکم موسیٰ فاتبعتموہ وترکتمونی لضللتم عن سواء السبیل۔ سونے نبی نے اعلان فرمایا، میرے عمر اے تے تسی تورات پڑھ رہے ہو جناب موسیٰ نبی تے جڑی نازل ہوئی ہے، اگر آج موسیٰ پیغمبر زندہ ہو کے آ جان، لو کان موسیٰ حیا، اگر موسیٰ پیغمبر زندہ ہوندے تے نال فرمایا لو بدا لکم موسیٰ، آج اس جگہ دی اتے میرے سامنے موسیٰ پیغمبر بھی کھڑے ہو جان آگے، اللہ انہاں نو دنیا دے اتے بھیج دے وے تے آقا فرماتے نے میں بھی موجود ہوا، میرے کول موسیٰ نبی آ جان علیہ السلام، فرمایا فاتبعتموہ وترکتمونی، تسی مینوں چھوڑ کے اگر موسیٰ پیغمبر دے پیچھے لگو گے تے تسی سیدھے راہ تو پکے گمراہ ہو جاؤ گے۔ شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کہ آپ موجود ہون موسیٰ پیغمبر دی بات شریعت نہیں چلے گی، فرمایا اگر تسی مینوں چھڑ کے رب دے نبی موسیٰ دے پیچھے لگو لضللتم عن سواء السبیل، فرمایا سیدھے راہ تو پکے تسی گمراہ ہو جاؤ گے۔ اگلا اعلان کی فرمایا، اللہ تیرا شکر ہے سونے نبی دا امتی بنایا جدی اینی عظمت رکھ دیتی۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لو کان موسیٰ حیا وادرک نبوتی، اگر موسیٰ پیغمبر زندہ ہوندے، اگر زندہ ہو کے آ جان، وادرک نبوتی، میری نبوت دا دور پا لین تے ما واسعہ الا اتباعی، آقا فرماتے نے جنی دیر تک موسیٰ پیغمبر میری سنت نہیں چلے گا اس نبی دی نجات بھی نہیں ہو سکے گی۔ نبی آ جان تے رب نے وہ منظر وکھا نہیں دیتا، بیت المقدس کے اندر معراج والی رات ہے، اللہ نے اپنے پیغمبر نو اگے کھڑا کر دیتا ہے، 1,24,000 نبی پیچھے تے نماز کی دی سنت دے مطابق پڑھ رہے ہیں۔ آج آدم نبی دا طریقہ نہیں چلے گا، نو نبی دے طریقے نال نماز نہیں پڑھی جائے گی، آدم نبی بھی پیچھے کھڑے، نو نبی بھی کھڑے، جد الانبیاء ابراہیم علیہ السلام بھی کھڑے۔ اج رب دی ذات نے دس دیتا ہے نبیو تواڈیاں شریعتاں منسوخ ہو گئیاں، اج کسے نبی نے اپنی شریعت دے مطابق نماز نہیں پڑھنی، میرے سونے نبی دی شریعت دے مطابق پڑھنی ہے۔ سارے نبی پیچھے کھڑے کر دیتے ہیں، عظمت دیتی ہے رب العالمین نے، شان دیتی ہے رب العالمین نے، اور ساڈے واسطے رب نے شرط لا دیتی ہے۔ قرآن دی اندر کنیاں جگہ دی اتے رب دے حکم آ گئے ہیں کہ لوگوں کامیابی تواڈے واسطے رب نے کدے چ رکھی ہے، سونے نبی دی سنت عمل کرنا، سونے نبی دے طریقے دے اندر، سونے نبی دی حیاتی دے اندر جاؤ، کائنات دے اندر ساری دنیا دیا کتاباں پڑھ لو، سونے نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان ولگا کس دا فرمان نہیں ملے گا۔ عظمت ہے نا، قرآن پڑھنے تے پیارے نبی علیہ السلام نے کی اعلان فرمایا، قرآن رب دا کلام تے حدیث سونے نبی دی زبان چو نکلے لفظ نے، لیکن حکم او بھی رب دا ہے۔ قرآن حکم بھی رب دا تے الفاظ بھی رب دے، حدیث حکم رب دا
تے الفاظ سونے نبی دی زبان چوں نکلے تے رب العالمین نے فرمایا ابو داؤد دی حدیث ہے میرے سونے نبی اعلان کر دیو اللہ جی کھادا اعلان فرمایا الا انی اوتیت القرآن ومثلہ معہ لوگو اللہ نے مینو قرآن بھی دیتا ہے تے قرآن دی مثل مینو حدیث بھی رب نے عطا فرمائی ہے قرآن بھی عظمت والا پاک پیغمبر علیہ السلام دی زبان چوں نکلے کلمات طیبات یہ بھی بڑی عظمت والے بڑی شان والے جویں دنیا دے اندر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات جیسی کوئی ذات نہیں ایویں کائنات دے اندر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات جیسی کسے دی بات ہی کوئی نہیں بے مثال ذات ہے فرامین بے مثال نے تے رب نے کی فرمایا سانو حکم کی دیتا ہے اللہ نے اتنی عظمت والا جو نبی بھیجا ہے تے کس واسطے بھیجا ہے قرآن نے دسیا وَيُزَكِّيهِمْ اسا نبی بھیجا جڑا دنیا دے اندر ظلم سی جڑا دنیا دے اندر کفر سی جڑی دنیا دے اندر بے حیائی سی جڑا دنیا دے اندر ہر قسم دی برائی موجود سی اسا اپنا نبی بھیجا ساریاں برائیاں نو ختم کر کے لوگاں نو پاک کر دے اور ویکھ لو پاک کیتا کہ نہیں سونے نبی نے اینے وڈے گنہگار اللہ دی ذات نے حضرت نوح علیہ السلام نو 1000 سال عمر دیتی سی 950 سال انہاں تبلیغ کیتی ہے اس دور دے اندر کنے بندے مسلمان ہوئے نے 84 بندے 950 سال دی تبلیغ تے کنے بندے قریب آئے نے 84 بندے یہ 950 سال دی تبلیغ ہے اور قیامت دا دن آئے گا سونے نبی نے نا ایک خواب دیکھا خواب آقا فرماتے نے میں کی ویکھ رہا اللہ نے میرے سامنے انبیاء کرام نو پیش کر دیتا ہے قیامت دا منظر پیش کر دیتا ہے کی ویکھ رہا اللہ دی عدالت دے اندر کوئی نبی آ رہا ہے ساری زندگی دے اندر ایک امتی بنیا ہے کوئی نبی آ رہا ہے جہدے نال ساری زندگی دے اندر دو امتی بنے کوئی نبی 100 بندہ لے کے آ رہا ہے نو نبی 84 بندے لے کے آ رہا ہے تے آقا فرماتے نے میرے صحابہ یہ بھی میں ویکھیا ہے کہ کئی نبی قیامت نو آن گے ایک بندہ بھی انہاں دے نال نہیں ہوئے گا کل ہی رب دی عدالت پیش ہو جان گے پیارے نبی علیہ السلام نے یہ بھی تے فرما دیتا اچانک ہی میں دیکھ رہا بڑی وڈی قوم نظر آ رہی ہے 4 چفیرے جماعتیں ہی جماعتیں نظر آ رہی ہیں آقا فرماتے نے میں جبریل نو پوچھیا جبریل آ میری امت آ رہی ہے تے جبریل عرض کرتے نے آقا اے تہاڈی امت نہیں اے سیدنا موسیٰ علیہ السلام دی امت آ رہی ہے آقا فرماتے نے پھر میری امت کدھر گئی تھوڑی دیر ہی گزری ہے تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میں دیکھ رہا اینی کو دنیا آ گئی ہے جدھر ویکھنا انسان ہی انسان نظر آ رہے نے تے جناب موسیٰ علیہ السلام عرض کر دینے جناب جبریل علیہ السلام عرض کر دینے سونے ہوتے موسیٰ پیغمبر دی امت سی ادھر نظر مارو رب العالمین نے 4 چفیرا بھر دیتا ہے اے تہاڈی امت آ رہی ہے او دن بھی سی صحابہ دنے مکے دے اندر او بھی دن سی اسی 6 بندے جدن مسلمان ہو گئے نا 6 بندے بڑے خوش تھا کہ آج ساری تعداد 6 ہو گئی ہے پھر وہ بھی دن آیا سی کہ پاک پیغمبر علیہ السلام نے مکہ فتح کیتا ہے
10,000 دا لشکر لے کے مکے دے اندر آئے تے تھوڑے ہی سال گزرے نے 8 ہجری دے اندر مکہ فتح ہویا 9 ہجری دے اندر بڑے بڑے وفد آئے مسلمان ہوندے گئے 10 ہجری دے اندر سونے نبی نے حج کیتا تے میدان عرفات دے اندر پاک پیغمبر علیہ السلام دے پیچھے حج کرنے والا 1.5 لاکھ صحابی دی اے سونے پیغمبر دی محنت ہے کہ نبی اینیاں لمیاں مدتاں دے اندر اینا کم نہیں کر سکے جنہ 23 سال دے عرصے دے اندر اللہ دی ذات نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو کام نہیں لیا یہ آپ دی فضیلت ہے نا نبی علیہ السلام نے فرمایا جدوں میں ویکھیا نا اینی میری امت اور ایک روایت دے اندر یہ بھی ہے نبی علیہ السلام نے فرمایا قیامت دے دن جنت جان لگیا 120 سبا ہونیاں نے 100 تے 20 آقا فرماتے نے انہاں 120 دے وچوں 80 سبا میری امت دی ہون گیاں اور باقی جڑی 40 سبا نے آدم علیہ السلام تو لے کے موسیٰ علیہ السلام تک سارے نبیاں دی سبا ہون گیاں اینی محنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اینی عظمت رب نے دے دیتی ہے پھر رب کنا راضی ہوئے سونے دی محنت رب کنا راضی ہو گئے آقا فرماتے نے جبریل نے دسیا سونیا تیری امت ہے تے میں بڑا ہی خوش ہو گیا تے نال جبریل نے خوشخبری بھی دے دی تھی کا دی رب العالمین دی طرفوں اعلان ہو گیا سونیا انہاں دے اندر رب نے 70,000 بندہ رکھ دیتا ہے جنہ دا قیامت نو حساب ہی کوئی نہیں ہوئے گا اللہ بغیر حساب انہاں نو جنت عطا فرمان گے تے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ عرض کر دینے آقا اے تے تھوڑے نے انہاں دی نسبت پیارے پیغمبر علیہ السلام نے اللہ کے درخواست کر دی تھی رب العالمین سونے نبی دی ہتھاں دی کنی لاج رکھی ہے پاک پیغمبر علیہ السلام نے رب کے درخواست کی تھی اللہ اے تھوڑے نے اینی امت دے مقابلے دے اندر 2 قسم دیا حدیثاں ملدیاں نے ایک دے اندر اے وے کہ رب نے فرمایا سونیا ہر 1000 دے نال 70,000 ہور میں جنت بغیر حسابوں ہی بھیج دیاں گا تے دوجی روایت دے اندر اے وے اللہ نے فرمایا جا سونے راضی ہو جا اے جڑا بندہ 70,000 جانا ایک ایک بندے نال 70,000 میں ہور بغیر حسابوں جنت تیرے نال بھیج دیاں گا کیسی عظمت والے پیغمبر نے تے نال پہ رب نے ایتھے بس نہیں کی تھی رب العالمین نے اعلان فرمایا سونیا پریشان نہ ہویا جے تہاڈا رب تانوں قیامت دے دن راضی کر کے چھوڑے گا جویں تسی راضی ہوو گے رب اوویں ہی راضی کر دے گا تو کی نتیجہ نکلیا کامیابی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے اندر ہے آپ دی سنت دے اندر ہے جنی دیر تک اسی سونے نبی نال محبت کران گے آپ دے طریقے تے چلان گے کامیابی ساڈے نال رہے گی جدوں لوگاں نے نبی علیہ السلام دا طریقہ چھوڑیا رب نے قرآن دی آیت دے اندر رکھ دیتا ہے کہ لوگوں اگر تواڈے مال تواڈیاں اولاداں تواڈے رشتہ دار تواڈا کنبہ قبیلہ ساریاں چیزاں اگر تانوں اللہ تے او دے رسول نالوں رب دی راہ دے اندر جہاد نالوں زیادہ پیاریاں ہو گئیاں تے پھر انتظار کرو فتربصوا حتی یاتی اللہ بامرہ پھر انتظار کرو کہ کدوں تواڈے اوتے رب دا عذاب نازل ہوندا ہے اللہ کہہ رہے ہیں فتربصوا اے تساں خطبے دے شروع تے سنی ہے کہ ان کان آباؤکم و ابناؤکم اگر نبی سونے دے مقابلے دے اندر
تانوں تواڈے ماں باپ دی بات مقدم ہو گئی، تواڈے بہنا پائی دی بات تواڈے تے غالب آ گئی، تواڈے اتے رشتہ داریاں غالب آ گئیاں، تواڈے مالو متا تانوں زیادہ پیارے ہو گئے، تسی رب دی راہ دے اندر جہاد کرن دی بجائے تواڈے محلات، تواڈے باغات، تواڈے کاروبار تانوں زیادہ محبوب لگن لگ گئے۔ اللہ فرماتے نے اگر اے چیزاں احبا الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ، اگر تانوں اللہ تے او دے رسول نالوں اے ساریاں چیزاں زیادہ پیاریاں ہو گئیاں، وجہاد فی سبیلہ، تے رب دی راہ دے اندر جہاد نالو تساں انہاں چیزاں نو زیادہ محبوب بنا لیا، تے اللہ کی اعلان کر دینے، فرمایا فتربصوا حتی یاتی اللہ بامرہ، پھر انتظار کرو کدو تہاڈا چار چفیریوں گلا کٹیا جاتا ہے، کدو تہاڈی اتے پھر دشمن چڑھائی کرتے ہیں، حتی یاتی اللہ بامرہ۔ آج اللہ تو دے رسول نالوں ہر چیز ہی لوگوں کو زیادہ پیاری ہو گئی ہے، کنا سیلاب آیا، کنی تباہی ہو گئی ہے، مسجدوں دے اندر کنے کو نمازی ودے نے، کیا اللہ تعالی جنہ علاقیاں چینیاں بلندیاں تے پہاڑاں تے پانی پہنچا سکتا ہے، کی گل ہے اسی کو رب نو بہتے لاڑ لیا، ساڈے ادھر نہیں پانی آ سکتا، ایتھے نہیں بدل پھٹ سکتے۔ اللہ کہہ رہے ہیں انتظار کرو مسلمانوں، آ جاؤ اللہ تے او دے رسول وال آ جاؤ تے رب دی راہ دے اندر جہاد واسطے نکل پو۔ اگر یہ تین چیزاں تے پکے ہو گئے، اللہ تے او دے رسول نال محبت زیادہ ہو گئی، جہاد اپنا اوڑھنا بچھونا بنا لیا، ساری دنیا دا کفر کٹھا ہو جائے مسلمان دا مقابلہ کر ہی نہیں سکتا۔ آج دیکھ لو دنیا دی اتے مسلمان ذلیل ہو گئے ہیں، کس واسطے؟ اوہی بات قرآن نے کیا سی، یا ایھا الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء، اے مسلمانوں کچھ خیال کرو، تانوں زیب نہیں دیندا کہ تہاڈی زبان تے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی چلدا ہوئے تے تسی کافراں تے یہودیاں تے عیسائیاں نو اپنے دوست بناؤ۔ اج مسلمان انہاں رب کولوں نہیں ڈردا جنہ امریکہ کولوں، اس باندر کولوں، ٹرمپ کولوں ڈرن ڈیا کی نے۔ ان بطش ربک لشدید، کی خیال ہے نبی علیہ السلام دی آمد تو پہلے جدو مکے تے ابرا ہاتھیاں دی فوج لے کے آیا سی تے سردار عبد المطلب دے اونٹ چوری کر لے گئے، اے گیا کہن لگے ابرا میرے اونٹ میرے حوالے کر، انہوں نے کہا کمال سردار مکے دا، میں تواڈے بیت اللہ نو ٹان واسطے آیا، تو اپنے تین اونٹاں دی فکر پئی ہے۔ انہیں کیا اونٹ میرے نے والی البیت ربنا، بیت اللہ والا رب ہے وے جڑا آپ تیرا مقابلہ کر لے گا۔ ساڈے نال جو چنگے سن رب دی طرف منسوب کر دیتا سی، کیوں نہیں رب دی طرف آوندے؟ قرآن اندر لا تتخذوا عدوی وعدوکم اولیاء، مسلمان کٹھے ہو کے نہیں بیٹھ گے، جا کے یہودیاں عیسائیاں دی گود کے اندر بیٹھ گئے، اور پھر دا نتیجہ اللہ نے قرآن دے اندر بات کہہ دیتی، اگر ادھر جاؤ گے تو آڈے ہوتے ذلت مسلط ہو جائے گی۔ نبی علیہ السلام نے بھی فرمایا سی کہ جویں لوگ دعوت دی اتے آ کے ڈگ دے نا، ایک وقت آئے گا پوری دنیا دا کفر مسلمانوں دے خلاف انج سیلاب دی طرح انہاں دے اتے آ کے ڈگے گا۔ اس واسطے اللہ کو دعا کرو، انہاں بے ایمانہ اسرائیلیاں نے قطر تے بھی حملہ کر دیتا ہے، اور مسلمان ہجے بھی اس طرح نہیں ہو رہا ہے، پھر بھی ادھر نو جان ڈین ہے۔ جدروں پاک پیغمبر علیہ السلام نے منع کیتا، قرآن نے منع کیتا، نبی علیہ السلام دی آخری وصیت کی سی،
کان آخر وصیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخرج الیہود والنصارى من جزیرۃ العرب. نبی علیہ السلام نے دنیا تو جان تو پہلے وصیت کی سی میرے صحابہ جزیرۃ العرب دے وچوں کوئی یہودی عیسائی باقی نہ رہ جائے، نکال دو انہاں تو. اج او تے نہیں، انہاں دا دین تے وڑ گیا نا ساڈے گھراں دے اندر بھی، جزیرۃ العرب دے اندر بھی آ گیا. مسلمان نو تحفہ نہیں دیندا، انہاں پلیتاں نو خنزیراں نو تحفے دیندے نے جہاز دے اندر، جہازاں دی صورت دے اندر، تے نتیجہ تواڈے سامنے ہے. اس واسطے بھائیو بڑا مشکل دور اس ویلے مسلماناں تے آیا ہے. پاکستان دے اوتے بھی بڑا سیلاب دی وجہ نال، اور غیر مسلم کفر پوری تیاری کر رہا ہے کہ دوبارہ پھر پاکستان دے اوتے حملہ ہوئے. لیکن اللہ کو دعا کرو اللہ انہاں دے سارے منصوبے نے تو نابود فرما دے. اللہ ساڈے ایمان نو ہی پختہ فرما دے، مسلماناں نو اللہ تعالیٰ کٹھیاں بہن دی توفیق عطا فرما دے. اللہ اہل اسلام دے دلاں چوں منافقت کر دے، جن نے حکمرانہ دے دل دے اندر نے نا منافقت، اللہ کرے سارے دل صاف ہو کے انج ہو جان. دنیا دی کوئی طاقت کسے مسلمان ملک دی طرف نظر اٹھا کے نہیں دے سکے گی. اللہ دے قرآن دا فیصلہ ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک خصوصیت اے بھی ہے کہ آپ نے فرمایا سی کہ اللہ نے مینوں اے بھی فضیلت دیتی ہے، ایک مہینہ دور مسلمان انی مسافت تے مسلمانہ تو کافر مہینہ دور بیٹھے نے، اللہ دی ذات نے میرا خوف انہاں کافراں دے دل چ مسلط کر دیتا ہے. کدوں ہوئے گا؟ جدوں اسی خالص مسلمان ہوواں گے. خالص مسلمان اللہ دے گھر دے اندر آن والے بن جائیے. جان دے ہو سپاہ سالار حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ جدو دریا دے وچ گھوڑے دوڑا دیتے نا، تے جس ویلے دریا عبور کیتا کہن لگے فوجیو میرے حکم دے تساں دریا چوں گھوڑے دوڑا دیتے سن، کسے دی کوئی شے رہ گئی ہوے نا دریا چ ڈگ پی ہوے تے میرے کول ہن لے لو، قیامت نو نہ مقدمہ دائر کرایا جائے. سارے سامان ویکھن لگے. ایک سپاہی کہن لگا حضرت میرا پانی پین والا پیالہ ڈگ پیا وچ. تے کمانڈر نے اس ویلے کی کیتا سی؟ ڈھول وجائے سن. اللہ اگے سجدے چ گر گئے نے، اللہ میں تیرے نبی دا صحابی، انہاں نال وعدہ کیتا ہے اونی دیر تک میں سجدے چوں سر نہیں اٹھانا جنی دیر تک دریا نے پیالہ واپس نہ کیتا. اور جو تاریخ نے دسیا ہے پانی دی چھل آئی ہے حضرت سعد دے قدموں دے اندر لیا کے پیالہ چھوڑ دیتا ہے. اج کون ہے رب اگے چکن دیا ہے؟ ساری وہی کیفیت ہے. مسجداں ویندیاں نے ساڈے اندر کدوں ہوندے نے، اذاناں ہو جاندیاں نے، سارا کچھ ہو جاندا ہے. مسلمانوں آ جاؤ رب دے دروازے دے اوتے، انشاءاللہ دنیا دی کوئی طاقت اہل اسلام نو مغلوب نہیں کر سکے گی. اسلام ہر دور دے اندر ہی غالب ہے، لوگ مغلوب ہو جاندے نے. اسلام اللہ نے اس واسطے نہیں بھیجا کہ مغلوب ہو جائے، اسلام کدے مغلوب نہیں ہوئے گا. اسلام غالب ہی غالب ہے. نبی علیہ السلام نے فرمایا ان الاسلام یعلو ولا یعلی علیہ، اسلام ہمیشہ غالب رہے گا، کوئی چیز تے غالب نہیں آ سکے گی. لیکن اسلام جڑے منن والے نے انہاں دا قبلہ اللہ کرے درست ہو جائے. اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے، سیرت اللہ تعالی عمل دی توفیق دے. آخر دعوانا ان الحمدللہ رب